کوئی بادشاہ اپنے محل چ وڑن لگا نا، تے اوہنے ویکھیا کہ اک وڈیرا جیہا دربان کھلوتا اے، جیہنے بڑی پتلی جیہی وردی پائی اے تے اتوں پوہ دیاں راتاں نیں، بڑی ٹھنڈ اے۔ اوہنے سواری رکوا کے تے اوہ بابے نوں کول سدیا تے اوہنوں پچھیا کہ بابا جی، کی گل اے، تساں ایڈی ٹھنڈ چ بڑی پتلی جیہی وردی پائی اے؟ اوہ بابے ہوراں آکھیا کہ بادشاہ جی، تنخواہ دے وچ مساں گھر دا خرچہ چلدا اے تے میرے کولوں وردی نہیں لئی جاندی، میں ایہدے چ ای گزارا مزارا کر جانا واں۔ اوہ بادشاہ نے آکھیا کہ چلو میں اندر چلاں واں، جا کے تے میں تہانوں اندروں گرم کپڑے گھلنا واں۔ اوہ بادشاہ دربار وچ وڑ گیا، اگے رونقاں شونقاں لگیاں سن، اوہ بادشاہ نوں اپنا کیتا وعدہ بھل گیا۔ اوہ جیہڑے ویلے صبح سرگی ہوئی، اوہ جناب سارے دربار وچ رولا پے گیا کہ اوہ بابا راتیں مر گیا وے۔ اوہ بادشاہ وی سویرے اٹھ کے آیا، آ کے اوہنے ویکھیا اوہ مویا پیا تے کول اک زمین دے اتے اوہنے تحریر لکھی کہ بادشاہ جی، میں 4 سال ہو گئے نیں ہر رات ایہناں کپڑیاں چ کڈھدا ساں، لیکن تہاڈا بادشاہواں دا وعدہ سمجھ کے نا تے میں امید لا کے بہہ گیا ساں، اک آس قائم کر لئی سی۔ اس آس نے میری زندگی مکا چھڑی اے۔ اور ایہہ ہے وی حقیقت اے کہ سہارے سانوں کھوکھلیاں کر دیندے نیں، امیداں سانوں کمزور کر دیندیاں نیں۔ اوہ بہترین ایہہ وے کہ امید سانوں اوہدے نال لانی چاہیدی اے جیہڑا سارے جہان دا بادشاہ اے۔ ایہہ لوکاں دے نال امیداں لانیاں سانوں چھڈ دینیاں چاہیدیاں نیں۔